جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی اج میں آیا اپنے کھیتاں دے وچ آپدی واہی نوں پھیرا مارن، کیوں جو واہی راضی ہوندی اے مالک نوں ویکھ کے۔ تے اگے چل کے ویہنے آں، ایہہ کنک کافی دن ہو گئے نیں پانی لائے نوں، تے سانوں اک ویر میرے ملے نیں سڑک دے اُتے، تے نشان لائی بندے نیں حضرت سخی شہباز قلندر جھولے لال۔ سیون شریف اوہناں دا سالانہ عرس مبارک شعبان دی 15 نوں شروع ہوندا اے تے ساڈے پنجاب توں سندھ دے وچ جماعتاں جاندیاں نیں، کافی سارے لوگ جیہڑا ہے نا ٹور دے حساب تے جاندے نیں، کافی ساریاں زیارتاں کردے نیں۔ تے ایہہ کچھ چ کی؟ ڈھولکی۔ ڈھولکی پائی نیں تے میں ویر نوں ریکویسٹ کیتی اے، عرض کیتی بھئی سانوں کوئی اک دھمال جیہڑا ہے نا اپنے کھیتاں دے وچ، اوہ مگر پھل بڑے اچھے لگسن۔ تے ویرا ناراض نہیں ہونا، مہربانی کری آویں یار۔ تے ایہہ بھائی دی آواز وچ سخی شہباز قلندر دی آپاں سننے آں دھمال۔ تے اج کھیتاں دے وچ تہانوں اسی ایہہ ولاگ جیہڑا ہے نا، پہلی واری بنا کے تہاڈی نذر کر رہے آں۔ تے ایہہ رب دی دین ہوندی اے، آواز رب کسے کسے نوں دیندا اے۔ تے ایہہ بھائی کولوں اسی کچھ پنجابی سن کے کلام تے تہاڈی نذر کرنے آں۔ تے تاں کر کے تہانوں میں ایتھے لیندا۔ تے ایتھے میں آپ ہی کافی ساری ایہہ پنجابی اک بھیجی اے۔ ایتھے اوہ بندہ سد لیندے نا۔ جی ویرا، کی ناں اپنا؟ محمد رفیق۔ محمد رفیق، ایتھے ساہیوال دے نیں؟ ہڑپے شہر دے۔ ماشاءاللہ، اتنی دوروں؟ آپاں گیڑا گوڑا کڈھے جا رہے۔ واہ جی واہ، اللہ ہے بھئی ساڈے جیہڑا ہے نا بڑی دوروں آئے نیں ایہہ ساڈے بھائی ویر میرے، تے ایہہ پھردے پھردے سخی شہباز قلندر دیاں دھمالاں سناندے سناندے ساڈے کول آ پہنچے نیں۔ تے ویر جی اک حضرت سخی شہباز قلندر دی دھمال اپنی آواز وچ۔ جی تہاڈی نذر کرنے آں، اگر تہانوں چنگی لگے تاں سانوں کمنٹ تساں ضرور کر کے دسنا اے۔ تے میرے ویر بڑے دوروں آئے نیں، آؤ سنیے۔ ہو وسے نی وسے میرا مرشد قلندر، وسدا جیہڑا ہر دل دے اندر، ٹھنڈ پیندی اے نگاہواں نوں، او ٹر پئیاں گڈیاں سیون دیاں راہواں نوں۔ ویکھاں دوبارہ جھولے لال دا، او سخیاں دے سخی لجپال دا، ٹھنڈ پیندی اے نگاہواں نوں، ٹر پئیاں گڈیاں سیون دے راہواں نوں۔ وسے دوبارہ جھولے لال دا، او سخیاں دے سخی لجپال دا، ٹھنڈ پیندی اے نگاہواں نوں، ٹر پئیاں گڈیاں سیون دیاں راہواں نوں، ٹر پئیاں گڈیاں سیون دیاں راہواں نوں۔ وسے نی وسے میرا مرشد قلندر، وسدا جیہڑا ہر دل دے اندر، ٹھنڈ پیندی اے نگاہواں نوں، ٹر پئیاں گڈیاں سیون دیاں راہواں نوں۔ او ٹر پئیاں گڈیاں سیون دیاں راہواں نوں۔ او لال میری بد رکھیو بلا جھولے لالڑ، لال میری بد رکھیو بلا جھولے لالڑ، اوئے جندڑی دا سیون دا شہباز قلندر۔ صدقے صدقے لال قلندر، جھولے جھولے لال قلندر، قلندر لال قلندر، میرے غم ٹال قلندر، مولا دا رنگ لال قلندر، سیون دا شہباز قلندر۔ صدقے صدقے لال قلندر، جھولے جھولے لال قلندر۔ پیر آوے تیرا پیر سب دا ولی اے، لقب اسداللہ جیہدا نام علی اے، نام علی بیڑے پار لنگھا جھولے لال، او نام علی بیڑے پار لنگھا جھولے۔ قلندر۔ صدقے صدقے لال قلندر، جھولے جھولے لال قلندر، قلندر لال قلندر، نبی دے آل قلندر، مولا دا رنگ لال قلندر، سیہون دا شہباز قلندر۔ صدقے صدقے لال قلندر، جھولے جھولے لال قلندر، قلندر لال قلندر، روے دم دم دے اندر، مولا دا رنگ لال قلندر، سیہون دا شہباز قلندر۔ صدقے صدقے لال قلندر، جھولے جھولے لال قلندر، قلندر لال قلندر، میرے غم ٹال قلندر، مولا دا رنگ لال قلندر، سیہون دا شہباز قلندر۔ صدقے صدقے لال قلندر، جھولے جھولے لال قلندر، قلندر لال قلندر، روے دم دم دے اندر۔ لینی آئی آں بلا جھولے لا لینی، اوئے پنجواں بال لینی آئی آں بلا جھولے لا لینی، اوئے جندڑی دا سیہون دا شہباز قلندر۔ صدقے صدقے لال قلندر، جھولے جھولے لال قلندر۔ او چار چراغ تیرے بلنے ہمیشہ، چار چراغ تیرے بلنے ہمیشہ، پنجواں بال لینی آئی آں بلا جھولے لا لینی، جندڑی دا سیہون دا شہباز قلندر۔ صدقے صدقے لال قلندر، جھولے جھولے لال قلندر۔ پیرا وے تیرا پیر سب دا ولی اے، لقب اسداللہ جیہدا نام علی اے، نام علی بیڑے پار لگا جھولے لا لینی، اوئے جندڑی دا سیہون دا شہباز قلندر۔ صدقے صدقے لال قلندر، جھولے جھولے لال قلندر، قلندر لال قلندر، روے دم دم دے اندر۔ اوئے اچڑا روضہ پیرا تیرا، کل ولیاں نے لایا ڈیرا، ہیٹھ وگے دریا او بلا جھولے لا لے، اوئے ہیٹھ وگے دریا او بلا جھولے لا لینی، اوئے جندڑی دا سیہون دا شہباز قلندر۔ صدقے صدقے لال قلندر، جھولے جھولے لال قلندر۔ ماواں نوں پیرا بچڑے دینا اے، ماواں نوں پیرا بچڑے دینا اے، بھیناں نوں دینا اے ویر ملا جھولے لا لے، او بھیناں نوں دینا اے ویر ملا جھولے لا لینی، اوئے جندڑی دا سیہون دا شہباز قلندر۔ صدقے صدقے لال قلندر، جھولے جھولے لال قلندر، قلندر لال قلندر، نبی دی آل قلندر، مولا دا رنگ لال قلندر، سیہون دا شہباز قلندر۔ صدقے صدقے لال قلندر، جھولے جھولے لال قلندر، قلندر لال قلندر، روے دم دم دے اندر۔ واہ جی واہ۔ تے ویر جی، تسی کتنی دفعہ اوتھے گئے نے سخی شہباز قلندر دے در تے؟ اسیں اوتھے تن چار دفعہ گئے آں۔ تے تہاڈے نال کوئی ایسا واقعہ جیہڑا تہانوں بھئی زندگی دے وچ پہلی واری اوتھے حضرت سخی شہباز قلندر دے در تے او لال باغ وچ یا پہاڑی دی طرف جاندیاں تہانوں او زندگی دی تہاڈی دے وچ پہلی واری تہاڈے نال کوئی ایسا واقعہ سناؤ۔ اسیں بابا جی لال باغ ٹرے آں قلندر شہنشاہ توں۔ اچھا۔ اگاں لال باغ گئے آں۔ اچھا۔ لال باغ توں جناب اگاں دیوی شاہ نورانی دی پہاڑی سی۔ اچھا۔ اسیں جناب اوتھے گئے آں۔ اچھا۔ مولا پنج تن دے باغ دی سلامی کیتی اے، بگے شیر گئے آں۔ مولا علی مشکل کشا دا تخت ویکھیا، جیوے شاہ نورانی۔ جی۔ سندا پیا؟ ہاں جی۔ ہور جناب بڑیاں زیارتاں کیتیاں نیں مولا حسین لجپال دے روضے مبارک دیاں۔ تے ایسا کوئی تہاڈے نال واقعہ ہویا ہووے یا اوتھے تسی گئے ہو بھئی زندگی دے وچ پریشان ہو گئے ہو بھئی، یا پچھلے تہاڈے جیہڑے قافلہ تہاڈے نال آ، اوہ پریشان ہو گیا ہووے بھئی مشکل وقت دے وچ تسی اوہ گھڑی جیہڑی گزاری اے؟ بہت ساری۔ جی، میرے پیارے ویر نے، کھیتاں دے وچ تسی پچھے فصلاں دیکھ رہے نے تے میری فرمائش تے قیمتی ٹائم کڈھ کے تے حضرت سخی شہباز قلندر جھولے لال دی دھمال تہاڈے تک پہنچائی اے۔ تے اللہ دی ذات پاک میرے ویر دے کاروبار چ برکت عطا فرماوے۔ دیکھو نا، پرانے زمانے دا سائیکل لے کے، وچارے دے حالات ماڑے نیں تے آپ دا بوہے بوہے جا کے تے سخی شہباز قلندر دے ناں تے جھنڈے لا کے تے اوہناں دے ناں تے لیندے ویندے نیں خیرات اپنے پنڈاں دے وچوں۔ تے میرے نال زندگی دے وچ پہلی وار کھیتاں دے وچ اسی شہباز قلندر دی دھمال سنی اے۔ تے میرے ویر، بہت شکریہ جناب تہاڈا، اسی دل دی گہرائیاں نال کرنے آں۔ تے ماشاءاللہ تہاڈی آواز بڑی پیاری لگی تے دھمال وی سخی شہباز قلندر دی بڑی پیاری لگی۔ تے بہت تساں قیمتی ٹائم کڈھ کے تے ساڈے واسطے، اساں تہاڈے تک تمام ویورز سخی شہباز قلندر دی دھمال اپڑائی اے۔ اگر تہانوں چنگی لگے تے سانوں کمنٹ کر کے تساں ضرور دسنا اے، اج دی دھمال سخی شہباز قلندر دی تہانوں کس طرح دی لگی۔ تے چن نوں اج 30 اے، اج چن شعبان دا چڑھ جانا، اسلامی چن۔ شعبان دے چن دی 15 نوں ایتھوں جماعتاں جاندیاں نیں تے تقریباً ہفتے بعد واپس آؤندیاں نیں سندھ۔ پنجاب دے وچوں کافی ساریاں جماعتاں جاندیاں نیں۔ آ جا اتے سائیکل تے۔ تے پنجاب دے وچوں ہر پنڈ دے وچوں کافی سارے قافلے جاندے نیں سخی شہباز قلندر دے سیون they در تے۔ سندھ وچ، ساڈے پاکستان دے دوسرے صوبے دے وچ میں وی تن چار دفعہ اوتھے گیا ہاں تے بہت دھوم دھام دا میلہ لگدا ہے، سالانہ عرس لگدا ہے۔ تے میرے ویر دا بہت بہت شکریہ۔ تے اج دا ولاگ جیہڑا ہے تہاڈی خدمت وچ پہنچایا ہے۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعا یاد رکھنا ہے۔ اسے طرح لہندے پنجاب دی ثقافت تہاڈے تک پہنچاندے رہواں گے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔